بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم اور تمام دیکھن والے بہناں بھائیاں، کے حال چال جے؟ ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ اسی وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ پاک سب تندرستیاں دیوے۔ جو میرے بہناں بھائی بیمار، اللہ پاک انہاں نوں شفا دیوے، جو بے اولاد انہاں نوں اولاد دیوے، جو بے گھر اللہ پاک انہاں نوں گھر دیوے، جو میرے بہناں بھائی پردیس چ ہن، اللہ پاک انہاں نوں تندرستیاں اور لمیاں زندگیاں دیوے۔ اللہ پاک انہاں دے کم وچ برکت پاوے، اللہ پاک انہاں نوں بہت زیادہ دیوے، آمین۔ جی بسم اللہ، نواں ولاگ شروع کرن لگے ہاں۔ اگلا ولاگ ساڈا لگ چکا ہے۔ ٹائم وی تقریباً 3 دا ہو گیا، شہر گئے ساں تے پھر نا کجھ پکھے دا کوئی سامان آیا سی، پکھا خراب ہویا چھت والا، تے اوندا نواں تے پھر نواں لیا نہیں جاندا، تے پرانا ہی آیا سی۔ تے اسی آکھیا چلو چھت والا پکھا تے چل جائے، کیونکہ رات نوں مچھر بہت زیادہ ہوندا ہے تے گرمی ہو گئی ہے نا، تے مچھر بہت زیادہ ہوندا، تے بچے رولا پاندے سن بھئی سانوں پکھا صحیح کروا کے دیو۔ تے او پھر علی دے پاپا آکھیا چلو پکھا جیہڑا نا او سیٹ کروا کے لینا، وچ کوئی او پرزے شرزے لے آنے سو آپ ہی پا لیندے نے۔ تے نالے دوسرا او جیہڑا ہے واش روماں واسطے جیہڑا نا او ٹیئر جیہڑے واش روماں دے نا، انہاں دے واسطے لیندا ایہنے پینٹ جیہا سفید رنگ دا ہے، او رنگ جیہا او لے آندا ایہنے، او لانا ایہنے۔ تے دوسرا جیہڑا میرا او جس کمرے دے وچ سامان نہیں نا پیا سامان، اس کمرے دا ہے نا دروازہ کوئی نہیں آہی، تے اوندے واسطے اک نا پردہ لے کے آئی ہاں لنڈے توں۔ میں کہیا ہن مہنگے زیادہ تے لویندے نہیں، تے نہ اینی گنجائش ہے، تھوڑے جیہے پیسے آئے سن، کوئی سبزی سبزی لے آندی۔ تے پھر علی دے پاپا آکھیا بھئی کل وی تسی گوشت پکایا تے تہانوں روزے سن تے تسی کھایا نہیں۔ کل پھر مستریاں نوں اسی دتی سی نا روٹی، تے پھر او گوشت سکا بنایا سی، مستریاں نوں واسطے دے دتا یا بچیاں نوں پا دتا۔ اسی شامی پھر دال بنائی سی۔ اج پھر انہیں سانوں گوشت لے دتا کلو، تے میں پھر ادھا کلو نال ٹنڈے لے لئے۔ میں کہیا چل گوشت تے ٹنڈے پکا لواں گے۔ تے پردہ ایویں ہلکا جیہا لیندا، 350 دا پردہ ملیا، لنڈے توں ہی ملیا۔ رنگ رُنگ تے ویسے ہوندا کوئی نہیں، دوسرے جیہڑے سن او اوندے توں وی زیادہ بیکار جیہے سن۔ تے میں کہیا چلو کجھ گزارا ہووے گا نا، تے اندر جیہڑا نا سامنا مٹی گھٹا وی اندر نہ پوے گا۔ میں کہیا چلو لا لینے آں۔ پھر اللہ پاک نے گنجائش دتی تے پھر دروازہ جیہڑا نا او وی لاواں گے۔ اک پلے والا میرا دل ہے بھئی لکڑ دا، او نواں لیا کے لا لواں گے۔ اگلے جیہڑے دروازے سن سارے ٹٹے بھجے ہوئے ہن، تاں واسطے پھر او لگے نہیں گئے۔ مستری بھائی وی آکھے بھئی لگنے نہیں، سارے بیکار۔ اے لے کے آیا جی، اک ہی ڈبہ ملیا، اے وی 1000 روپے دا ملیا۔ تے میں آکھیا چلو ٹیئر جیہڑے نا انہاں نوں تے سیٹ کر لویے، او واش روم والے۔ باقی جیہڑا نا جیویں جیویں اللہ پاک نے گنجائش دتی۔ اک اے کنڈا لے کے آیا پکھے واسطے۔ او کنڈا ساڈا اوتھے ہی رہ گیا سی بھائی احمد ہوراں دے کمرے چ، اسی نواں ہن لے کے آئے ہاں۔ ہاں، علی، ایہہ کوئی نہیں، چھوٹا ہے، کر اینوں چنگی طرح۔ فاطمہ، ایہہ گوشت کڈھ کے نا تے ٹوکری چ پا کے رکھ دے کڈھ کے۔ اے چیک کرو۔ ادھا کلو لیاندے نے ٹنڈے، میں شوق نال بہت زیادہ کھانی ہاں۔ تے 120 روپیے پائیا ملے نے۔ تے پھر میں ادھا کلو لے لئے، میں کہیا چلو وچ گوشت دے پا لواں گے۔ پھر 50 روپے دے نال پیاز وی لے لئے سن۔ بسم اللہ۔ لو جی، پیچ کس وی انہاں نواں ہی لے آندا اج۔ اے لو جی۔ روز کندے کول منگدے پھرے۔ صحیح ہے۔ تے جناب، اس کوٹھے دا تاں ہائی جیہڑا بوہا دروازہ لگا ہویا، تے اس تے کوٹھے دروازہ ہے کوئی نہیں۔ تے تسی ایتھے پکھا فٹ کرو، اودے لا دیو، بچے اوہدے واسطے۔ اللہ نواں دیوے گا۔ چلو۔ تے بچے اندر پھر دروازے توں بغیر کیویں اس اندر سوون گے کلے؟ اللہ دروازے جوگے وی دیوے گا۔ چلو، لاؤ اللہ دے سپردے کر کے۔ دھیان نال۔ علی، نگاہ مار ہاڑیاں نی۔ کی وجہ، کیوں نہیں اڑدا؟ ہن تاں آ گئے۔ اللہ۔ ہلکی ہے، پوری ہلکی۔ آجا۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، آ کم ہوندا گھر دے وچ۔ ہن ایہہ نہیں سن تاں اسی ایویں بیٹھے آسے بغیر سولراں توں، پلیٹاں ساڈیاں تھلے پئیاں سولر والیاں۔ ایہہ ہن سولر تے چل رہیا پکھا، تے اجے فی الحال ہور مکینکی کرن لگے نے۔ ہن ایہناں نوں کی کرن لگے نے؟ باہر لائٹ لا۔ لائٹ لان لگے نیں؟ اچھا۔ اوہ رات نوں لائٹ جیہڑی نا، اوہ سولر تے چلدی۔ صحیح۔ ایہہ دوجی نہیں نا بالاں گے۔ بجلی زیادہ ہوندی، بل آوندا اے۔ اوہ تاں وادھے گھاٹے بالاں گے، جدوں ایہہ فری دی جو ہے۔ ہاں۔ تے فیر ایہہ یعنی کہ پنج چھ گھر چھڈ کے۔ آپی لگی اے سبزی کٹن۔ اور لو جی، فاطمہ لگ گئی ہن سبزی بنان۔ وڈے وڈے ڈکرے کرنا اے، وچ پینا اے گوشت۔ لو جی، میں ہن چلی آں جی پٹھے لاہون۔ تے جیہڑا نا اگے مہمان آ گئے سن، انہاں نوں ہن ٹوریا۔ جیہڑی رمشا رانی اے نا، ایندے ذمے لان لگی آں ولاگ۔ ایہنے ہن شام تیکر ولاگ بنانا اے۔ تے کیونکہ فاطمہ لگی اے سالن بنان، میں کہیا جی میں سالن سولن بناواں، سارا کجھ جو گھر دا کرنا اے نا، تے توں چپ کر کے ولاگ بنائی جاویں۔ تے بول کے وی دسنا اس، بول کے دسیں گی؟ ہیں؟ ہاں، پھڑ موبائل تے میں پٹھے لہی آواں، ہیں؟ لو جی، سالن تیار ہون لگا۔ لو جی، امی ہوری وی گھاہ لے کے آ گئے۔ لو جی، افطاری دا وی ٹائم ہو چکا، تقریباً 10-15 منٹ رہ گئے۔ تے جس باجی دی میں ویڈیو بنائی سی نا، باجی سموسے والی، انہیں اپنی بچی دے ہتھیں میرے واسطے سموسے گھلے۔ تے کنے لے کے آئی ہیں پتر؟ چھ ہن؟ اچھا، 120 روپے بن گئے۔ میں راتی وی لے کے آ گئے سن تے پرسوں شام وی لے کے آ گئے سن، اج فیر لے کے آئے نیں۔ تے چلو میں دینا پتر تہانوں پیسے دینے آں۔ بسم اللہ برکات۔ نکے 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 دیکھن۔ مائی جتی کوئی نہیں تیری؟ جتی کوئی نہیں؟ جا جاندے نیں۔ ایہہ اس باجی دی بیٹی اے، اک ایہہ اے تے اک کیہڑی اے؟ آئے؟ ہاں، ایندی وی پیریں جتی کوئی نہیں، جا جاندے نیں۔ چلو کوئی نہیں، اللہ پاک دیوے گا انشاءاللہ۔ اللہ نے پیدا کیتا تے انہاں نوں انشاءاللہ ضرور ملنی ہر چیز انشاءاللہ۔ اللہ سوہنے تے بھروسہ مینوں بہت زیادہ۔ باقی آ پھڑ لو۔ تے آؤ، آدھے پاپا کول پیسے لے کے آؤ۔ چل۔ مینوں لگدا اج علی نوں بھکھ زیادہ ہی لگ گئی ہے، علی۔ نہیں، لیٹ، ٹائم تھوڑا رہ گیا۔ ٹائم نال چھل تے سہی۔ او کوئی نہیں، ہن چھلے ہی سہی، دو۔ اج اسی امروداں نال ہی افطاری کرنی، کیونکہ اسی اج جیہڑا نا پٹھے وڈھن گئے آں تے جیہڑا انہاں دے پاپا نے نا پروں تے باغ کھلا سی، جنہاں دے باغ وچ اسی وی رہندے ساں، اس بھائی دے باغ وچ تے فیر گئے نے۔ عائشہ نال گئی تے عائشہ رون لگ گئی، پاپا اپنے امرود لیا دے۔ فیر میں پٹھے وڈھدی رہی تے علی دے پاپا نے امرود ساڈے واسطے تن چار لیاندے۔ تے ہن علی نے کٹ کے رکھ دتے، پانی وی بنا کے رکھ دتا سی۔ انہاں بچیاں نوں دینے نیں۔ او بچی کھلی اے، جیہڑی باجی سموسے نہیں کڈھدی اے، اس باجی گھلایا نا، 2 دن ہو گئے نے وچاری ساڈے واسطے نا سموسے ہی گھلاندی افطاری واسطے۔ پتر، کنے پیسے نیں؟ چھ ہن سموسے، 120 روپے بندے۔ 120۔ انہاں تے نہیں منگے، میں آکھیا چلو اگے دو واری انہاں دتے تے میں پیسے میرے کول اس ٹائم آن کوئی نہیں، تے ہن اج میں آکھیا چلو تسی نے تے میں دے دیو تسی۔ روٹی کھانی نے؟ ہیں؟ مما کی کردی پئی اے؟ پکوڑے کڈھدی پئی اے۔ چلو جاؤ میرا پتر۔ آ جاؤ، روٹی کھانی نے تے، ہیں؟ گارڈر ادھر رکھا دے۔ ہن تسی کی مکینکی کرن لگے نے جی؟ ایہہ گارڈر واسطے لیندے، میں تاں ایڈی خوش ہوندی پئی تسی میرے واش روماں دے ٹیلاں واسطے لے کے آئے۔ اچھا، ایہہ گارڈراں نوں رنگ کرن لگے نے۔ ٹھیک ہے۔ میرا تاں ہن افطاری the time ہو گیا ہے۔ آ جاؤ فیر، جلدی آؤ فیر، بڑی دیر ویا بوتل۔ کرماں والیاں نا، صبح وی اک پنڈ لیاندی اے، ہن وی لے آندے تے کھائی جاندیاں نیں۔ آئی، آئی، 1 منٹ آئی۔ پھڑو، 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 جلدی کرو۔ میرا ٹائم بالکل تھوڑا رہ گیا، وزنی ہونے نیں، اک ہتھ نال میرے کول چکے نہیں جانے۔ جی گھڈ رہا دتے، لیکن مینوں ساہ چڑھ گیا۔ ماشاءاللہ بہت زیادہ نا وزنی ہن گاڈر، بہت وزنی ہن۔ عام وی ہن جیہڑے وی یعنی کہ تھوڑے جیہے ہوندے نیں، اوہ فیر بہت ہی ہولے ہوندے نیں، اوہ ڈنگے ہو جاندے نیں۔ تے فیر انہاں آکھیا بھئی خرچہ جو کرنا ہے تے خرچہ سور نال کر کے تے اک ماڑے سور دی چیز بنا لئیے۔ ماشاءاللہ چنگے گاڈر آئے نیں، اللہ پاک ہن میرے بچے دے نصیباں چ گھر بار کرے۔ لو جی، اج اساں نا منجی تے ہی بہہ کے افطاری کرن لگے آں، کیونکہ اگے تاں تھلے بہہ کے کردے ساں تے اوہ علی محمد نے ہر شے جیہڑا نا منجی تے رکھ دتی ہے۔ میں آکھیا چلو کوئی گل نہیں۔ ہاں جی، ہن تسی کی آہندے نیں جی؟ اچھا، خلیل نوں کی کرنا ہے جی؟ اچھا، اتے بہہ کے روزہ افطار کراں گے۔ چلو کوئی نہیں، اللہ پاک دیوے گا انشاءاللہ، توں ویکھ تے سہی۔ بس اپنی نیت ہونی چاہیدی ہے۔ لو جی، ساڈا دوسرے کمرے دا وی دروازہ لگ چکا ہے، چیک کرو، بند ہو گیا ہے۔ صحیح ہے، گزارا چل جاسی ہے۔ ہاں۔ کیسا لگدا پیا؟ ٹھیک ہے۔ چلو۔ ہاں، ہور اوہ وچ نا ٹاکیاں جی لگیاں ہوئیاں، تاں واسطے اوہ نہیں لیا، فیر میں آہ ہی لے لیا۔ ایندے چ بریک بریک بندیاں بڑیاں سوہنیاں ہن، چیک کر، لہراں کنیاں پیاریاں۔ گزارا میں کہیا کر جاسی، فیر اللہ پاک دروازے کن گنجائش دیسی، دروازہ ہی لا لساں، ٹھیک ہے نا؟ ہاں۔ برنجی دا دروازہ۔ لو جی، کس طرح دی سفیدی کر گیا ٹی آر نوں۔ ہجے تک ویکھیا ہے بھئی ایندا رنگ وی ہے یا نہیں سوہنا، کیونکہ آہ چیک کرو گاڈر، ٹی آر کیویں خراب جیہے دسدے پن، ساری زنگال انہاں پے گئی۔ تے اوہ کلر اوہ سفید ہی لے آندا، انہاں آکھیا سفید جیہڑا کلر اوہ سوہنا لگنا ہے۔ تے ادھر گاڈر نوں لگا ہویا، پتہ نہیں ہن بنایا اس کہ نہیں، ادھر جانی آں۔ لو جی، ایہہ چیک کرو کس طریقے دے ہوئے پین۔ صبح انہاں دا پتہ لگے گا، کیونکہ ہن لیٹ ہوئی کھلی بہت۔ ایہہ ویکھ۔ او جے رہ گیا، اتوں رہ گیا، کیونکہ او نا وچوں رہندا سی مارن والا، نھیرا ہو گیا سی نا، تاں واسطے آہندے نے صبح اسی ماراں گے انہاں نوں۔ سورج ماشاءاللہ چیک کرو کنا پیارا، او جیہڑا نا نکلیا کھلا ہن کسے نوں چن، چن دی 11ویں ہو گئی ہے تے کنا ماشاءاللہ پیارا نکلیا کھلا ہے۔ تارے وی نکلے ہوئے ہن۔ ساڈا کیمرہ اینا نہیں کم کردا، کیونکہ غریب جیہا ساڈے ورگا موبائل وی ہے۔ ڈنگر میرے جے پٹھے کھائی جاندے۔ ہاں جی جناب، ہن ٹی آر دا کی کرنا ہے؟ ہن تسی گاڈر شاڈر تے رنگ کیتی بیٹھے نے، کلے گاڈر تے نہیں نہ رکھنے۔ ٹی آر ہن ہوئے نا تے فیر۔ اللہ دیندا، سوہنا رب دیندا ہے، سوہنے رب تے بھروسہ رکھیا کرو۔ او تاں تہاڈی گل صحیح ہے، سوہنے رب تے بھروسہ اسی رکھیا ہویا، فیر وی تے اپنا وی تاں کوئی سوچنا ہی ہے نا بھئی، ہن حیلے نال وسیلہ ہے۔ حیلہ کریے تے وسیلہ وی بنے۔ تے ہور ہن آہ کم ہن ایتھے روک دتا نے تے فائدہ ہوندا؟ صحیح کوئی نہیں کوئی۔ تے ہن ایہہ کم ایتھے تسی روک دیندے، کوئی فائدہ؟ کھلارا کھلارا۔ کل تسی لے آندے نے پھٹے پھٹے، او وی ہن تسی کرائے تے لے آندے نے، پھٹے وی تے بالے وی پنج۔ انہاں دا ہن کرایہ کل دا فری پیندا پیا، جنا چر مستری نہ لگا۔ ہاں جی، ہن تسی کی آہندیاں نے؟ پر آواز سن گل کرن دیو۔ ہاں جی، دسو۔ لے، وردیاں لے۔ ٹیچر مریندی ہے گی۔ کون مریندی ہے؟ ٹیچر۔ انہاں نوں میرا ناں لیا کرو۔ بچے آزاد۔ او باقی ساریاں دے وردیاں ہی نویاں نے تے سینڈلاں وی۔ اچھا۔ بیگ۔ بیگ وی، ہن تینوں بیگ وی لے دیواں میڈم نوں۔ انہاں نے آکھیا اسی نواں نواں گھر لیا سی، گھر دا اک قرضہ لاہوں، مڑ تاں اسی لے کے ساں نویاں۔ کوئی نہیں پتر، لے لیساں۔ ہاں۔ اجے تک تاں پتر تہاڈے عید دے کپڑے وی رہندے نے، کوئی شے نہیں رہندی۔ آ میں اللہ کرے گھر دا وسیلہ کوئی بن جاوے، قرضہ وی لہہ جاوے تے ٹی آر وی آ جاون۔ کوئی اس گھر دے منہ مواڑ ہو جاوے کوئی برانڈے دا۔ ہن کھلارا کھلریا پیا ویہڑے دے وچ، اودوں آ گاڈر پین، اودوں ایہدے آ ٹائلاں پئیاں، باہر کھلی ہے تے او اپنی بناون والی لنگھن ٹپن ایڈی ذلالت ہے۔ تے کوئی نہیں، آپاں لا ساں، ٹیچراں نوں کہیا وی آنٹی آ ساڈے کول جیہڑا نا کوئی نہیں اجے تیکر گنجائش ہے تے تیرا اللہ گنجائش آندی تے اسی لے لیساں۔ ٹھیک ہے نا؟ ہاں امو؟ ٹھیک ہے؟ رو نہیں۔ چنگا منہ نہ بنا اگوں، لمے منہ والی ہے۔ پڑھائی کر چنگی طرح، سوہنی طرح پڑھائی۔ پیپر ہے نا تہاڈے؟ پیپر کدوں شروع نے؟ چلو تسی پاس تاں کریو، اللہ پاک تہانوں پاس کرے، ہیں۔ ایمان فاطمہ، توں تاں نہیں روندی پئی ہے؟ رونا نہیں۔ کوئی نہیں۔ آ میری جتی پا کے وگ کرے، آکھی ایہہ سینڈل ہی ہے۔ صحیح ہے نا؟ ہاں۔ کوئی نہیں پتر، میں لے دتا۔ نال سا کچھ نہیں ہوندا۔ کوئی صبر رکھو، اللہ سوہنے نے گھر دتا، کنی سوہنی ماشاءاللہ، کڈی وڈی حویلی۔ موجاں مارو، اتھے بھجو، نچو، کھیڈو، ہسو۔ ٹینشن ہی کوئی نہیں۔ تھاں ہی کوئی نہ کھیڈن دی۔ ہاں، موجاں مارو اتھے، ہیں۔ اتھے سبزی لساں، اتھے اگلا اللہ سوہنے نے گنجائش دتی تے کوئی مٹی دیاں کوئی دو ترے ریڑھی سٹا کے نا، تے سوہنی طرح کیاری بنا کے سبزی لانے آں، بھنڈیاں تے کدو تے کریلے شریلے لاواں گے۔ ودھیا، ہیں؟ صحیح ہے نا؟ ہاں، کپڑے تے مڑ پائی ونی آں، ویکھن میں وی تاں، آ تہاڈے چاچو والے کپڑے آئے ہن جیہڑے میں سوٹ لئی ونی آں۔ سال ہو گیا تے اوہی لئی ونی آں کپڑے پاٹے، میں کوئی نویں لے۔ اج جتی تہاڈے پاپا لیا کے دتی ہے، اوہ وی 5 سال بعد۔ کوئی گل نہیں، اللہ دا شکر کیتا کرو۔ اللہ پاک نے تہانوں دتا ہے نا، انشاءاللہ تہانوں روزی وی ملے گی، ہر شے ملے گی۔ ساڈے جیندے تے نہیں نا دل چھڈنا۔ خوش خوش پڑھائی کرو، اللہ پاک تہانوں پڑھائی دی توفیق دے۔ سب واسطے دعا کرنی ہے، اللہ پاک ساریاں دے بچے جیہڑے نا پاس کر دے، ٹھیک ہے نا؟ دعا کرسو؟ ہاں، آ بھلا ہن کر کھاں۔ رمشا بولسی۔ رمشا نوں تاں آدھی وردی دی پئی کھلی۔ بول۔ آکھ اللہ سوہنے ساریاں دے بچے پاس کرے۔ سانوں وی پاس کرے۔ اللہ سوہنیا ساریاں دے بچے پاس کرے، سانوں پاس کرے۔ باقی بھائی جان، حالات کچھ اس طرح دے ہو گئے نیں، کیونکہ ایہہ گھر لین لیا تے فیر نال اوہ سارا کم نظام چلانا پیندا ہے۔ تے بچیاں پریشان نیں، کوئی نہیں، اللہ پاک دیوے گا۔ تے کئی میرے بھرا آئے نیں جیہڑے وچ غلط کمنٹ کرن لگ پیندے نیں کہ منگن لگے۔ نہیں بھائی، ایسا کوئی چکر نہیں، منگنا کسے کول کی ہے، اللہ پاک کول منگی دا۔ اللہ سوہنے دینا انشاءاللہ، اللہ سوہنے تے بھروسہ رکھنا ہے۔ تے باقی تمام دیکھن والیاں دا شکریہ ہو گیا۔ تے چاہنے اجازت، اگلے ولاگ وچ اگر زندگی نے ساتھ دتا تے انشاءاللہ نیکسٹ ولاگ وچ ضرور ملاقات ہووے گی۔ اپنا خیال رکھنا۔ اللہ حافظ۔